نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری جدی تھی ام المومنین ہوئے او دا پیو نہیں مومن صدا سکتا جدی تھی ام المومنین ہوئے او دا پیو نہیں مومن صدا سکتا جے کر بڑے مومن تھی ماں بن دی جدی تھی ام المومنین ہوئے او دا پیو نہیں مومن صدا سکتا جے کر بڑے مومن تھی ماں بن دی مسئلہ اے بھی نہیں بارا کھا سکتا جا پھر مومنہ دی نہیں ہو لسٹ اندر جا پھر مومنہ دی ہو نہیں لسٹ اندر مسئلہ ہے کوئی منو سمجھا سکتا امجا جوائے دو تی پھر کس دی ہے مسئلہ ہے کوئی منو سمجھا سکتا نعرہ حیدری أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم حسين وأجلى عيوننا وأجلى عيوننا بالبكاء في أعزاء الحسين وصلاة وسلام على آباء الحسين وأبناء الحسين وأحباء الحسين وأتباع الحسين وأنصاره وبعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وخطابه الحميد وهو أصدق القائلين وقوله الحق بسم الله الرحمن الرحيم يوم ندعو كل أناس بإمامهم فمن أوتي كتابه بيمينه فأولئك يقرؤون كتابهم ولا يظلمون فتيلا صلوات بوجب حضرات گرامی سادات مومنین موالیان حیدر کرار حب داران آل رسول اور رضا داران فرزند بطول سلام علیکم تحفہ آل مدد میں نے رات بھی اسی آیت نو عنوان بیان قرار دے کے کو گھنٹہ سوا ڈیڑھ گھنٹہ سادات مومنین دی سما خراشی کیتی آئی کوئی تھوڑی جی زحمت دیتی آئی اس ویلے بھی اسی آیت نو عنوان بیان قرار دے کے دو قدم اگا براون دی جسارت کرنا رات میں عرض کر چکا دو منٹ میں خلاصہ کہ اس آیت پہ پروردگار عالم نے فرمایا ایر قرآن دے کاری اور رسول پاک دے غلام و نظام مصطفیٰ دے شہدائیو اسلام دے فدائیو شیعہ سنی بھائیو ایک گل اپنے ذہنہ وچ اچھی طرح نقش کر لو کہ دنیا وچ کوئی بندہ امامت دا منکر ہوئے یا قائل لیکن میں صرف کسے نو ماں جمعہ نہیں جڑا بغیر امام دے میزان تے آ کے اپنے اعمال دی پڑتال کرا سکے آمین سورہ سجدہ چلا فرمایا وجعلنا منہم ائمہ یہدون بامرنا لما صبروا دنیا وچ امام دی ضرورت ہے ہدایت فرمائے ہدایت دے بغیر گزارا نہیں یہ دونوں قرآنی آیتاں بنص صریح فرما رہی ہیں کہ توحید و رسالت دے بعد امام وہ چیز ہے امامت وہ شے ہے کہ جدے بغیر دنیا وچ گزارا نہیں آخرت وچ چارہ نہیں اور پاک پیغمبر فرمایا جڑا بغیر امام مر گیا وہ دی موت جہلیت دی ہے جڑے نے اپنے زمانے دے امام نو نہ پہچانیا وہ دی موت جہلیت ہے کفر دی موت ہے اور ملا علی قاری حنفی اپنی شرح فقہ اکبر وچ لکھ دین
اسی واسطے صحابہ کرام نے وفات رسول دے بعد وقت ضائع نہیں کیتا، میں کیویں پڑھاں، انہوں کپشول وچ کیویں پاؤں، کہ اگر اسا سرکار نو غسل دیندے رہندے، کفن پہناندے رہندے، جنازے پڑھدے رہندے، جنہ دفن کردے رہ جاندے، اس وقت وچ کو رضی اللہ مار ویندا تو دی موت جہلیت دی موت ہوندی، حضور فوت ہو گئے سن، نواں بنیا کوئی نہیں۔ اس بات والے ان صحابہ تجالو اہم المہمات نسب الامام حتی قدموہ لا دفنہی، اسی بات صحابہ اکرام نے نبی دا سب کو چھوڑ کے سکی پہ جا کے جلدی جلدی امام بڑھایا، کوئی رضی اللہ مار جائے تو موت کفر دی نہ ہو جائے۔ اس بات بھی بزرگاں دا اجماع ہو گیا کہ امام بڑا ضروری، قیاس کند گلستان مر بہار من بہار مرا، اسام ملت جعفریہ دے افراد در رسول اور بطول تو لے کے رتیاں سادات تک اس عقیدے تے متفق ہاں کہ امامت نبوت دے بعد اصول دین وچ داخل ہے، جیوے توحید دا مننا اصل دین ہے، عدالت دا مننا اصل دین ہے، نبوت اور ختم نبوت تے ایمان اصل دین ہے، امامت تے ایمان بھی اصل دین ہے۔ لہذا امام الوہابیین فی الہند و سندھ والعرب والعجم، شاہ ولی اللہ نے اپنی کتاب عدالت الخفا جلد اول صفحہ اول تبع سہیل اکیڈمی لاہور تحریر فرمایا کہ اس بات خلافت ای بزرگوارا اصل آزاد اصول دین تا وقت کے ہی اصل را محکم نہ گیرن، ہیچ مسئلہ اد مسائل شرعیہ محکم نہ شود، اے من نبی دے نائبہ امت دے امامہ دی نیابت و امامت اصول دین وچ داخل ہے۔ کون کہندا ہے؟ شاہ ولی اللہ تحفہ اثناعشریہ والے شاہ عبدالعزیز ابا بیاں، اصول دین وچ داخل ہے تا وقت کہ امامت دی اصل نال مضبوطی نہ پکڑن انسان دون دا کوئی مسئلہ محکم نہیں ہوندا، یعنی امامت اتنی ضروری ہے کہ دین دا دار و مدار ہی امام تے۔ ایو گل شیعہ کہندے، جے شیعہ دعویٰ کرے تے کافر ولی اللہ کرے تے رضی اللہ راہ ہم تو امامت دے بغیر رات۔ دوسری بات میں عرض کیتی آئی کہ کوئی فرقہ امامت تو خالی نہیں، ہر فرقے دا کوئی نہ کوئی امام ہے، لیکن امامیہ کوئی نہیں کہلاندا، کسے نو کوئی امامیہ نہیں آندا سوائے شیعہ دے۔ یہ مطلب کی ہویا کہ باقی بغیر امام نے جدو امام ہیں امامی کیوں نہیں، صرف شیعہ نو امامیہ کیوں کہا جاتا ہے، مخالف بھی موافق بھی سب۔ او دا جواب عرض کیتا ہے رات دی مجلس ذرا تفصیل ان کے جویں امام نے امامت نو شیعہ سمجھیا کوئی فرقہ سمجھیا نہیں، تے یا جیو جے امام شیعہ دے کارن کسے نو نصیب نہیں، شیعہ دے امام بارہ سید بغیر سید، شیعہ دے امام بارہ بارہ معصوم باقی غیر معصوم، شیعہ دے امام بارہ تطہیر دے وارث باقی خواب وچ وی تطہیر دی آیت نہ ویکھی، شیعہ دے امام بارہ بارہ تے رسول دی طرح صدقہ زکات دا کھانا حرام باقی اصلی صدقہ خور۔ اور شیعہ دے امام بارہ بارہ تے ہر مسلمان دی نماز وچ درود و سلام باقی نسلی بے درود ہے۔ اس واسطے تہاڈا نام امامی ہے، دوسرا نام تہاڈا شیعہ ہے۔ تفسیر قمی، تفسیر صافی، تفسیر البرہان، تفسیر نور الثقلین، بہار الانوار، سرکار علامہ مجلسی، امام جعفر صادق علیہ السلام کو چند مومن آ حضرت فرمایا تو انہوں مبارک دینا، کہ مولا سرکار کیسی مبارک، آج دا دن کسے معصوم دی ولادت دا دن ہے، آج دا دن کسے معصوم دی عظمت دا دن ہے، انہوں دے غسل صحت دا دن ہے یا جسن تاج بوشی ہے؟ سرکار نے فرمایا آج دا دن کو ایسا واقعہ تے نہیں، تے پھر سرکار مبارکہ دی دین دے، حضرت فرمایا میں تو انہوں اس بات دی میں مبارک دینا کہ پروردگار عالم نے قرآن اچھ تو اڈا نا شیعہ رکھیا۔ دیکھو میرے بھائی، میرے تو کوئی مسئلہ ہزار دفعہ بھی پوچھے تھے میں وہی دسنا جڑا میرا عقیدہ۔ رات مجلس پڑھی ہے،
कोई 2:30 बजे कमरे च पहुंचा, 4:30 बजे फिर नमाज लिए उठिया। नमाज के बाद मैं हूं तक कमरे में ही रहा, 3 बजे आए जी, 12 के बाद एक, एक दे बाद दो, दो दे बाद 3 का भी रगड़ा निकलिया। कोई रुके आला, कोई रुकी आला, कोई चेट आला, कोई तकरीबकार, कोई मौके मेरे को नहीं पहुंचा भी जनाब तुसी पीले जाले दवाई मजलिस दे आए सर, तुसा क्या तशहुद दे चली उन वली उल्ला नमाज ही पढ़ना चाहिए, किताब का हवाला दियो। कोई नहीं आया क्योंकि किताबा विच पईयां सन, जिनी आंदा मैं लिखांदा, मैं केड़ा उधार लैण जाणा, किताबा तो मेरे पास मौजूद है। अगर तहरान दा मुइते दे आलम मुहक्के के तहरानी अपनी शरा शराउल इस्लाम दे विच तशहुद विच अशहदु अन्ना अलियन खलीफतुहु लिख सकदा है, ते ताजुद्दीन ने हाजरी पढ़े या पाकिस्तान दे शिया पढ़न, ते आसमान केड़ा जमीन ते टुटिया। अगर फिका इमाम रजा अलैहि सलाम विच खुद इमाम रजा 8वां लाल विलायत दा ये कहता फकुल फी तशहुद का क्या है, मर्दे मोमिन तो अपने तशहुद में ये कहो कि अशहदु अन्ना रब्बी नेम रब व अन्ना मुहम्मदन नेम रसूल व अन्ना अली इब्न अबी तालिब नेम वली व औलाद अल मासूमीन हो जा जुल्ला। ते जदों इमाम पे कहता मैं तो इमामत के दरवाजे आया मियां औखा, इस वास्ते मैनू तो उन्होंने फरमान छड़ना औखा, तेनू सौखा तू मैं आइया टकू साहब नू राजी रखी रख, सलवात बड़ा मां वाजे बुलंद अर्ज करो। यो फरमाने सरकारे इमाम रज़ा अलैहि सलाम बिहारुल अनवार तबा जदीद दी जिल्द 84 च मौजूद है, यो मुस्तदरकुल वसायल च मौजूद है, यो जनाब मल्ला यादुल फकीह दे विच भी ए अल्फाज हैं, लफ्ज़ दूसरे हैं। के हलबी ने पूछा मौला नु के मौला इमाम जाफर सादिक नु पूछा औ समित आइमता फी सलात, क्या मौला जेड़ा मैं नमाज पढ़ना नमाज दे विच अपने इमामा पाका दा नाम ले सकना, नाम ले के उना दा जिक्र कर सकना। इमाम ने फरमाया फा आज मेल हम सोने तरीके नाल कर, एक अली नहीं 12 पाकां दे, ते इयो तहजीबुल अहकाम विच मौजूद है। देखो मेरा सोना इत्थे स्टेज ते सुबह तो लैके आज तक तो कोई बंदा आया नहीं पुछण वास्ते, रात का कल का जमा आया स्टेज पर पहुंचा 10 रुपया पड़ता, एक चिट लैके आ गया रुकी लैके छोर निकी निकी दाढ़ी, मैं ये नहीं सारे मेरे मिलत जाफरिया दे मुबल्लिग मौला दे जाकिर मेरे नालों सारे चंगे ने, क्योंकि तोड़े असली शिया ते हैं नस्ली शिया ते हैं, मैं ते चिरका जा पड़िया। ते भावे छोटे हो ते भावे मोटे हो, अब मेरा कि शागिर्द है तेरा सुनी तो शिया होया डस्की वाले फिरोज खान का शागिर्द है जिन्हें अरबाई पढ़ी है, यदि ज़ियारत की जे एदा नाम है मौलाना जब तू शक्ल ते बखाए इन्हों का नाम है मौलाना अबजद जावेद अमजद अमजद जावेद, ये तामू कहता डस्के की तहसील का मौलवी फिरोज खां देवबंदी का शागिर्द है डस्के वाले का, समझिया इन समझाया जेने जे बात आई ते जेड़ी रुबाई पड़ी सुई जे नस्ली शिया भी नहीं पढ़ सकता चिरके जा ये मेनू कहता नहीं वेखो जी मौली साहब वेखो ना किवे दी गल पईयां आखे की आखे जेड़ा नून साकन होवे ते हरूफे यार यार मलून दे विच उहदा इदगाम हुंदा ती ये मन रबो का पे पढ़ देने तुहाडे मौली साहब पुराने नस्ली शिया, मन रबो का मन नबियो का मन नबियो का, ते नून दी भी नीन नून आई ते पहले साकन नून है इनू ते मन नबियो का कहना चाहिए थी, मन अलहदा ते नबियो का अलहदा नहीं पढ़ना चाहिए, इदगाम करना चाहिए, मन रबो का नहीं कहना चाहिए क्योंकि रे आई पई है ते पिछे नून साकन इनू कहना चाहिए थी मन रबो का। अवान भी है आलम भी है की पे करता फिर ऊपर या तो नफ्सुल मुतमाइना इरजे इला रब्बे के राजिया तब मर दिया, इन मौलवी ने फाड़ लिया मैनू
کہ لگا تو تے لفظ ربا کہا پڑ گیا تے ایتھے تانیس نفس مطمئن نہ دی ایتھے ربے کی ہونا سی میں کہ توں کا کہا علی نواں نواں آیا چپ کیتا آ جڑے باہرلے پاسے پے بول دے نے تے گالاں پے شیاں نو کڈ دے نے ساری آیتاں دی سیں پے پڑھ دے مبلغ اعظم مولانا محمد اسماعیل اپنے زمانے دے مذہب شیعہ دے دفاع دے کمانڈر ان چیف ایک دفعہ میٹنگ جی گل ہوئی یہو جہ لفظ جڑے میرے عزیز شاگرد نے کہے نہ مولانا فاضل الوی نے ہے جی 160 کتاب پیش کر سکنا نہ ایک دا بھی نہیں کوئی میرے کوئی شکوا پیا کرے میں کہ چپ کر یہ جواب مبلغ اعظم نے ایک دفعہ دیتا ہے انہوں نے کہا گل کرو مینو کہنے لگے خطاب کر کے تا کسے سوال کیتا جی آ فلانا غلط پڑھتا ہے فلانے آیت ہی غلط پڑھی ہے فلانے خطبہ ہی غلط پڑھیا انہوں نے بہ جاؤ وہ اعتراض والے تباہ چڑیا مینو کہنے لگا مولانا میرا کوئی پتہ نہیں کس ویلے دنیا تو ٹر جا تے میں سمجھنا میرے بعد یہ میدان جہا ہے ہاتھ تیرے ہونا کیونکہ کسی محنت کی نہیں لائبریری بنائی نہیں مخالف جانتا ہی نہیں تے مناظر تو ہونا یہ گل میری یاد رکھی بھی آ جائے چھوٹے کم چھوٹے موٹے ہوں نہ مولوی ذاکر انہوں دے مین میں کٹ کے انہوں ذلیل نہ کری مینوں کہنے لگے لفظ نے قرآن پاک تے ہاتھ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی اللہ جہاں میدان تبلیغی چترے انہوں پریشانیاں مجبوریاں دا انہوں پتا ہوں مینوں کہنے لگے گل سن کدی شکار ویکھے کیتے یا شکار جہاں جاندے لوگ کرن کھیلن میں آخیا کھیلے ہی نہیں کدی کسی کا شکار کیتے نے ویکھیا بھی نہیں کدی میں کہ ہاں اپنی زمین تے والد صاحب ایک دفعہ میں گیا سا خوب تے ویکھیا تو تے شکار ہی بڑے سن کو کتے لائے کو گھوڑیا تے چڑے ہوئے تے کوئی جھاڑیاں پہ مارنا ہلیو ہلیو پہ کرن کو مسلی کو میرا سی مسلی شکار کڈا مینو کہنے لگا دس بھی کچھ کتے تو وہ سن جنہوں نے ڈوریاں پا کے سائیاں گٹھا کے کھلوتے سن ایک ایک بندہ کتے تے سی ویکھیا دے میں جی ہاں عام طور پہ ویکھیتا کچھ اگر چھوٹے موٹے جڑے کماتا چ وڑتے ہیں تو وہ بچوں شکار کر دے انہوں کی بھی محنت ہوتی ہے جڑا پاوے غلط پڑ جائے صحیح پڑ جائے تب تے لسانی ہے رب معاف کرنے والے شکار کٹی رکھتے ہیں پھر بھی تیری خدمت کرتے ہیں تینوں کٹنا نہیں پہنتا مینو کہنے لگے میرے ہوں شاید یہو جہ چھوٹے آن مولوی خادم شاہ بخاری آئی مولوی قاری جان محمد آئی خادم خان آئی فلانا آئی فلانا آئی لوگ آتے ہیں جی نان کمپلیٹ نہیں نامکمل علم یہ گل بل گول بے وقوف ہو شکار کر دیتے ہیں نہ پھڑن واسطے میں جو بیٹھا تنقید نہ کریں پاویں فاضل ہوئے تو پاویں کوئی چھوٹا ہوئے تو پاویں موٹا ہوئے اپنی ملت دے پردے وہ یہ شکار کر دینے جیڑا ایک کٹ لے ہوندے نے پھڑن واسطے تو جو موجود ہے تے نہیں تے تینوں آپ کٹنا پائے گا رولنا پائے گا کماتا ہے وڈا تے نہیں وڑ سکتا چھوٹے چھوٹے کھڈونے ہیں جو شکار کٹن لے دیکھو میرا بھائی قرآن حدیث نال ثابت کرو کہ مولا علی دی ولایت نوں نماز دے ذکر کرنا چاہیے یا نہیں تے قرآن وچ اللہ فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون اے مرد مومن تمہارے حاکم تین نے اللہ ولی ایک میں رسول ولی ایک وہ زوجہ بتول ولی ہے جڑا رکوع زکات دیندا تراوندی حکومت دا اقرار کرنا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم اطاعت تہاڈے تے تراوندی واجب ہے اللہ دی واجب ہے رسول دی واجب ہے اولی الامر منکم آیتاں دے کوئی 14 کو ہیں ایک گل دس گا بھی اللہ رسول دے بعد تریجا ولی علی ہے یا نہیں قرآنی نس ہے نا تے پھر قرآن نو اسی بہتر سمجھنے ہیں جائے جنہاں دے کار لتھا ہے رسول والے رسول جی رسول والے رسول تے پھر آئے تے جائے تبرسی پہ یا سوائے دا ہونا تھی
امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ فائدہ قال احدکم لا الہ الا اللہ محمد رسول اللہ فالیقل علی امیر المومنین. تو اڑے چ جدوں کوئی بندہ جس وقت کوئی بندہ جس حال وچ کوئی جندا جس جگہ تے کوئی بندہ جس ساتھ کوئی بندہ اللہ رسول دی توحید و رسالت دی گواہی دے اودے تے واجب اور لازم ہے کہ علی امیر المومنین دی ولایت دی شہادت دے رہے. اس حدیث دی بنا تے مراجع اعظم نے کہا کہ اذان اقامت چلی ان ولا پڑھنا جزء اذان ہے کیونکہ اللہ معصوم دا فرمان کہ جب تم توحید و رسالت کی گواہی دو علی کی ولایت کی شہادت. ایک فرمایا جناب حضرت امام جعفر صادق علیہ السلام نے جدے نام تے تو جعفری ہے جدے نام تے تیرا نام جعفری ہے اس پاک امام نے فرمایا ایویں گل. یہ گل دسنا بھی جدو اقامت پڑے ادو شاید لا الہ الا اللہ شاید نہ محمد رسول اللہ بعد شاید علی اللہ کیوں پڑھنا کہ امام دا فرمان ہے جتھے توحید رسالت دی گواہی دیو علی دی ولایت دی دیو اقامت وچ اذان وچ تے پھر نماز وچ اشہد ان لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھنا تے اشہد ان لا الہ الا اللہ بعد لا شریک الا اشہد ان محمد عبد ہوا رسول ہو اے توحید و رسالت دی گواہی دیتی ہے. امام کہندا ہے جتھے بھی دیو اوتھے علی دی ولایت دی گواہی دیو. اے گواہی دین نال کوئی نماز دا نک وگن لگا او جے علی دی ولایت دے علی علی کردے ہیں جے ولی دی ولایت دی منادی کردے ہیں او دے ذکر دے نال تار پیندی ہے تے پہن دے توں کڑا یزید نو پیا نماز وچ لے اونا صلوات بڑا امام واجب بلند عرض کرو مطلب مولوی دا رہ دیا جی موئیتے دین نظام نے نا جی جی موئیتے دین نظام چو کی جا کیا آیت اللہ لزما محقق تہرانی محمد رضا محقق تہرانی آج زندہ سرکار موجود ہیں شرح الاسلام جیڑی درس ہی پڑھی دی ہے او دی شرح و خلاصۃ الحقائق لکھی ہے پہلی جلد میرے کول اتھے موجود ہے. وہ فرماندے نے کہ ہور بھی چیزاں ہیں پڑھن والی ہیں تشہد وچ توحید و رسالت دی گواہی دے بعد کئی ذکر کیتے ہیں پر کہندا آسن من الجبی ان سب سے آسن شہادت یہ ہے کہ سیدھی سیدھی کہہ دے اشہد ان علی خلیفتہ. مجتہد بھی کیا تے سرکار آیت اللہ گل پاگانی نے آیت اللہ علماء رابر عالم اسلام سرکار خمینی دی نماز جنازہ وچ ویڈیو کے سارے ویکھی آج انہوں نے کہا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمد عبدہ ورسولہ واشہد ان علی ولی اللہ واولادہ المعصومین وجج اللہ. کیا کہا گل پیغانی نے بھی پڑھیا تے میں جس سرکار دا مقلد آیت اللہ العظما سید محمد شیرازی محسن حکیم سرکار دے بعد اج تک میں تقلید اور کسی دی کیتی نہیں سکا اس آیت اللہ سید شیرازی دی. وہ علم دا پہاڑ ہے بصیرت دا مینار ہے اودی کتاب دی برکت نال میں کراچی ہائی کورٹ دا میدان ماریا سی جدو مخالف نے کہا انہاں دا مجتہد کوئی اجازت نہیں دیندا کہ شاید انہاں علی ولا جد میدان ہوئے تے میں سرکار دی کتاب جیڑی ہے الفقہ ایران دی چھپی دے سوا جلد 3 وچ اور بیروت دی چھپی دی جلد 19 سوا 331 وچ پڑھ کے اگے پیش کرتا. میں کہا سرکار آئے تو مرجع علی قدر آج زندہ موجود ہیں کم مقدسہ ہوئی سرکار موجود ہیں معصومہ کم دے دربار جی بیٹھے ہیں حضرت فرمان نے کلمات اشہد ان علی ان ولی اللہ فالظاہر انہا جد من الاذان والی قامت کا سائر الفصول اجازی اشہد ان لا الہ الا اللہ جد ویدان اشہد ان محمد اللہ جد ویدان اسی طرح اشہد ان علی اللہ بھی مومن دے جد ویدان ہے شیعہ شیعہ نہیں جد ویدان ہے چلی ویدان ہے دیکھو نا اگے تے آندے سن نا مولوی عبد الستار تونسوی مسئلہ تقلید کو قرآن و حدیث سے واضح کریں. مسئلہ تقلید دا معنی ہے وے کہ جس بندے نو علم ہوئے تمام شریع اصول دا کیونکہ انسانوں دے درجے ترے ہیں
ایک درجہ یہ ہے کہ وہ خود عالم ہوئے، سب تو زیادہ عالم ہوئے۔ دنیا بندیاں نوں حکم فاسالو اہل ذکر قرآن دے وارثاں دے کول پوچھو جیہڑا تہانوں پتا کوئی نہیں۔ لہذا امت محمدیہ نوں سقیفہ بنی سائدہ تو لے کے منصورے تک حکم ہے کہ قرآن دے وارثاں نوں علی تو مادی تک بارہ کول پوچھو، تے جے بارہ موجود نے ان بارہویں سرکار غیبت تے تے حضرت فرمایا میرے بعد جڑے ساڈی حدیث دے عالم ہیں انہاں کول جڑا مسئلہ پوچھو گے ساڈا چونکہ فرمان انہاں ساڈا ہی نقل کرنا، لہذا انہاں دی پیروی جڑی ہے وہ ساڈے حکم دی اطاعت تے تسی حضرت دے رجوع کرو جڑے ساڈے علم وچ راسخ ہیں۔ ہن عالم جڑے انہاں دے درجے ترے، ایک اوہ نے جڑے اسلام دے عقائد اصول اور فروع تے تمام چھوٹے موٹے مسائل نوں حقیقتاں تحقیقاں عالم نے جان دے، انہوں کہندے نے مجتہد آدم، مجتہد عالم جڑا تمام مسائل شرعی نوں کما حقہ جاندا ہے امام طاہرین دی تعلیمات دے مطابق۔ ایک ہوے جڑا خود اتنا جاندا لیکن اتنا راسخ نہیں کہ لوگ کو دے بیان تے اعتماد رکھن، انہوں کہندے نے محتاط۔ ایک ہوے جڑا سوائے نماز روزے دی حد تک کو نہ علمی کوئی نہیں، جیڑا پہلا ہے مجتہد ہو دے تے کسے دی اتباع واجب نہیں، خود مقلد ہے، وہ دی تقلید ہو رہی ہے، وہ کسے دا مقلد نہیں۔ جیڑا محتاط ہے تقلید ہو دے تو بھی مرفوع ہے، خود دا مسائل نو سمجھدا مطالعہ کر کے اپنے عمل کر سکدا، تے محتاط بھی۔ تریجا بندہ رہ گیا جیڑا جاہل ہے، مسئلہ ہے عالم نہیں ہے، وہ دے کولوں ضروری ہے کہ کسے عالم کولوں پوچھے تو وہ دے تے علم تے اعتماد کر دیا، وہ دی پیروی اسی طرح عمل کرے، یہ نا ہی تقلید ہے۔ اور اے مانا تے نہیں پہ مجھتے دا کہ بھی تو امام بھی چھڑ دے تے چھڑ دے، سلوات بڑے امبا واجب لندرد کر، توجہ ہے جناب۔ یہ جڑی تقلید ہے صرف فروعات دین وچ ہے، نماز روزہ حج زکات خم جہاد ابل بن معروف نہیں نل منکر تولا اور تبرا، یہ فروعات دین ہی تقلید ہے۔ مجھتے جس طرح جس عنوان نال حکم دے وہ اوہی طرح نماز بجا لیا ہوئے، اوہی روزہ رکھو، اوہی سارے نماز مبتلا تے نماز وغیرہ، اصول دین ہی تقلید حرام ہے۔ اتھے عرفان عرفان، معرفت معرفت، علم و بصیرت، عقائد میں چون کو مجھتے داشتے کہ آخ پہ محمد و عالم محمد حضر ناظر نہیں ہیں، تے مجھتے کروڑ چھوڑے جا سکتے ہیں، امام دی جتی تو قربان ہو سکتے، عقیدہ وہی بنا گے جڑا اللہ نے فرمایا تے پاک رسول نے دیتا تے اہل بیت نے فرمایا، توجہ ہے جناب۔ اینا کو مسئلہ کاکا تقلید اور کی ہے، تے جڑا بندہ جاہل ہوئے تے کسے عالم دے تے کول مسئلہ پوچھ کے اودے پیروی وچ ادا نہ کرے اعمال، او اعمال اودا غلط انجام پائے گا، انجام پا جائے گا تے مجرم، او دی عبادت عبادت ہی نہیں۔ صلوات بڑے ماں واجب بلند درد کرا، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، تے جے آکو جی دی تقلید ہے کوئی مجھتے داندا نہیں پڑو تے شوہ دے، تے میرے مجھتے دے عالم آیت اللہ العظمہ مال مجاہد المجدد سرکار سید محمد شیرازی نے خود فرمایا، پوچھا گیا انہوں نے فرمایا پڑھنا ولایت علی کی شہادت دینا نماز میں باعث ثواب ہے، پڑھا کریں۔ لہذا اسی تے پابندہ جناب، ساڈے مرجا آل قدر، جی تہاڈا کو مرجا علی کدی تہانوں ڈکدا تے نماز باطل کردا تے اسی اس مرجے نوں وی سلام کرنے آ، تہانوں وی سلام کرنے۔ جس دی نماز علی دے نام نال باطل ہوے، میں تے سمجھنا او امیر شام تے نیڑے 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 صلوات بڑے امام واجب بلند عرض کراں، ہوگی بات جی؟ ہن اجازت ہے میں مجلس پڑھاں؟ ایک نے نال ہور لکھ دتا، وہ ذرا دو پاسے رکا نہیں، ایک رکی جی ہے، انہیں آخیا شیعہ نے مرزائی مسجد تے قبضہ کر لیا، کی ہے جی؟ شیعہ نے مرزائیاں دی مسجد تے قبضہ کر لیا۔ پہلی گل ہے کہ مرزائیاں دی مسجد مسجد نہیں، اس لیے کہ جنہ دا نبی خاتم الانبیاء محمد مصطفیٰ، پاویں وہ شیعہ تے پاویں سنی، انہاں دی مسجد مسجد۔ جیڑا بندہ خاتم الانبیاء نے چھوڑ کے ایک نویں نبی دی لوڑ محسوس کرتا ہے، کیونکہ ان نبی اولا بالمومنین من انفسہم وازواجہم امہاتہم، نبی پاک اولا بتصرف ہیں، نبی پاک دیا بیویاں مومنہ دیا ماما ہیں، نبی روحانی باپ ہیں،
ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਖਤਮੇ ਨਬੂਤ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਕਾਗੋਂ ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਅਦ ਇੱਕ ਹੋਰ ਨਬੀ ਬਣਾਉਂਦਾ, ਉਹਨੇ ਤੇ ਰੂਹਾਨੀ ਬਾਪ ਹੀ ਬਦਲ ਲਿਆ। ਉਹ ਆਪਣੇ ਬਾਪ ਵਾਲੀ ਇਬਾਦਤ ਪਿਆ ਕਰੇ, ਉਹਨੂੰ ਰਸੂਲ ਵਾਲੇ ਦੇ ਘਰ ਹੀ ਨਹੀਂ ਤੇ ਰਸੂਲ ਵਾਲੇ ਨਾਂ ਰੱਖਣ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਦੀ, ਕਿਹੜੀ ਲੋੜ। ਗੱਲ ਮੁੱਕ ਗਈ, ਬਾਕੀ ਰਹਿ ਗਈ ਕਿਉਂ ਮਸੀਦ ਕਾਦੀਆਨੀਆ ਦੀ ਸੀ। ਜੇ ਕਾਦੀਆਨੀਆ ਦੀ ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਹੋਵੇ ਵੀ ਉਹਨਾਂ ਖਰੀਦੀ ਹੈ, ਉਹਨਾਂ ਉੱਥੇ ਤਾਮੀਰ ਕੀਤੀ ਹੈ ਤੇ ਉਹਦੇ ਤੇ ਕਬਜ਼ਾ ਕਰ ਲਿਆ। ਫਿਕਾ ਜਾਫਰੀਆ ਚ ਹਰਾਮ ਹੈ, ਕਬਜ਼ਾ ਗਰੁੱਪ ਹੀ ਬਣਨਾ ਹੀ ਹਰਾਮ ਹੈ, ਕਬਜ਼ੇ ਗਰੁੱਪ ਦਾ ਮੈਂਬਰ ਬਣਨਾ ਹੀ ਹਰਾਮ ਹੈ। ਅਗਰ ਕਬਜ਼ੇ ਨਾਲ ਮਸੀਦ ਬਣਦੀ ਤੇ ਮਸਜਿਦ ਨਬਵੀ ਦੇ ਨਬੀ ਪਾਕ ਮੁਆਵਜ਼ੇ ਕਾਹਦੇ ਲਈ ਦਿੰਦੇ? ਸਲਵਾਤ ਬੜੇ ਬਾਬਾ ਤੇ ਬੁਲੰਦ ਅਰਜ਼ ਕਰਾਂ, ਧਿਆਨ ਹੈ ਤੁਹਾਡਾ? ਚੁੱਪ ਕਰ ਗਏ ਹੋ ਲੈ, ਖੁਸ਼ਕੂ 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 ਮਸਲੇ ਨੇ, ਤਵੱਜੋ ਹੈ ਜਨਾਬ। ਸਰਕਾਰ ਮਦੀਨਾ ਮੁਨਵਰਾ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆ ਸਨ ਹਿਜਰਤ ਦੇ ਬਾਅਦ ਜਾਂ ਨਹੀਂ ਆਏ ਸਨ? ਸਰਕਾਰ ਬਾਹਰ ਸਾਹਿਬ ਨੂੰ ਨਿਕਲੇ ਮਦੀਨਿਓ ਬਾਹਰ, ਹਰ ਬੰਦੇ ਤੁਰੇ। ਪਹਿਲਾਂ ਤੇ ਹਰ ਬੰਦਾ ਆਖੇ ਵੀ ਮੇਰੇ ਘਰ ਚੱਲੋ, ਡੇਰਾ ਮੇਰੇ ਘਰ ਹੋਵੇ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਏ ਮੇਰੀ ਡਾਚੀ ਦੀ ਮਾਰ ਛੱਡ ਦਿਓ, ਜਿੱਥੇ ਜਾ ਕੇ ਬਹਿ ਜਾਏਗੀ ਮੇਰਾ ਡੇਰਾ ਉੱਥੇ ਹੋਏ। ਉਹ ਬਣੀ ਖਜ਼ਰਜ ਦਾ ਸਰਦਾਰ ਹੈ ਸਾਧ ਇਬਨ ਅਬਾਸ ਦਾ, 500 ਤਲਵਾਰ ਉਹਦੇ ਤੇਰੇ ਸਾਇਆ ਹੈ, ਉਹਦੀ ਖਾਹਿਸ਼ ਹੈ ਮੇਰੇ ਵੱਲ ਜਾਣ। ਇੱਕ ਬਣੀ ਉਸ ਦੇ ਕਬੀਲੇ ਦਾ ਜਾਣਾ ਹੈ, ਉਹ ਵੀ ਆਪਣੇ ਖਾਨਦਾਨ ਦਾ ਚੌਧਰੀ, ਉਹਦਾ ਖਿਆਲ ਹੀ ਮੇਰੇ ਘਰ ਡੇਰਾ ਹੋਵੇ। ਤਵੱਜੋ ਹੈ, ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਜੇ ਬਣੀ ਖਜ਼ਰਜ ਤੇ ਬਣੀ ਉਸ ਦੀਆਂ ਆਪਸ ਵਿੱਚ ਤਲਵਾਰਾਂ ਚੱਲਦੀਆਂ ਨੇ, ਇੱਕ ਵੱਲ ਜਾਂਗਾ ਦੂਜਾ ਫਿਜ਼ਕ ਜਾਏਗਾ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਅੱਛਾ ਮੇਰੀ ਡਾਚੀ ਤੇ ਫੈਸਲਾ ਰਹਿ ਗਿਆ, ਜਿੱਥੇ ਜਾਏ ਉਹ ਨਾ ਉਸ ਚੌਧਰੀ ਦੇ ਗਈ ਨਾ ਦੂਜੇ ਚੌਧਰੀ ਦੇ ਗਈ, ਉਹ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਅਬਯੂਨ ਅਨਸਾਰੀ ਦੇ ਵਿਹੜੇ ਜਾ ਕੇ ਬਹਿ ਗਏ। ਉਹਦਾ ਵਿਚਾਰਾ ਬਾਹਰ ਦਾ ਬੂਹਾ ਸ਼ੂਹਾ ਵੀ ਕੋਈ ਨਾ, ਗਰੀਬ ਮਸਕੀਨ, ਸਲਵਾਤ ਬੜੇ ਬਾਬਾਜ ਬੁਲੰਦ ਅਰਜ਼ ਕਰਾਂ, ਤੇ ਬੂਹਿਆਂ ਚੋਂ ਤੇ ਡਾਚੀ ਲੰਘ ਵੀ ਨਹੀਂ ਨਾ ਸਕਦੀ। ਉਹ ਕਹਿੰਦੇ ਵਿਹੜਾ ਜਾ ਤੇ ਡਾਚੀ ਟੁਰੀ ਆਈ ਸਾਰੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾ ਰਹਿਮਤੁਲ ਹਜ਼ੂਰ ਦੇ ਨਾਲ, ਸਰਕਾਰ ਉੱਤੇ ਬੈਠੇ, ਕੋਈ ਸੱਜੇ ਕੋਈ ਖੱਬੇ, ਕਿ ਨਾ ਤਾਂ ਕਸੀਦੇ, ਸਰਕਾਰ ਦੀ ਆਮਦ ਦੀ ਖੁਸ਼ੀਆਂ। ਉਹ ਡਾਚੀ ਜਾ ਕੇ ਅਬੂ ਯੂਬ ਦੇ ਵਿਹੜੀਆਂ ਜਾਂ ਜੋ ਖੰਡੀਆਂ ਵਾਲੇ ਪਲਾਟ ਚ ਅਨਸਾਰੀ ਆਉਂਦੇ ਨੇ ਉਹ ਹੈ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਅਯੂਬ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਬਹਿ ਗਈ ਡਾਚੀ। ਸਰਕਾਰ ਫਿਰ ਆਖਿਆ ਵੀ ਮੇਰਾ ਕਿਆਮ ਇੱਥੇ। ਉਹਦੇ ਬਾਅਦ ਦੋ ਚੰਦ ਦਿਨ ਦੇ ਬਾਅਦ ਚੱਲੇ ਨਾ ਤੇ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਕਿ ਇਬਾਦਤ ਲਈ ਕੋਈ ਜਗ੍ਹਾ ਬਣਾਈਏ, ਇਹ ਇਹਦਾ ਘਰ ਹੈ, ਭਾਵੇਂ ਮਸਕੀਨ ਹੈ ਪਰਦਾਦਾਰ ਹੈ, ਤੇ ਜੇ ਮੋਮਿਨ ਆਉਂਦੇ ਨੇ ਤੇ ਬੜੀ ਦਿੱਕਤ ਹੁੰਦੀ ਹੈ, ਤੇ ਅਸੀਂ ਆਪਣੇ ਬੈਠਣ ਲਈ ਤੇ ਇਬਾਦਤ ਲਈ ਜਗ੍ਹਾ ਕੋਈ ਬਣਾਈਏ, ਸੈਰ ਕਰਨ ਨੂੰ ਬਾਹਰ ਨਿਕਲੇ ਨਾ ਤੇ ਪਿੰਡੋ ਬਾਹਰ ਇੱਕ ਬਾਗ ਹੋਵੇ ਬੜਾ ਸੋਹਣਾ ਤੇ ਬੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਖਜੂਰਾਂ ਤੇ ਬੜੇ ਸ਼ਹਿਰ ਵੀ ਮਦੀਨਾ ਨਾਲ ਤੇ ਬਾਗ ਬਗੀਚਾ ਵੀ ਬੜਾ ਪੁਰ ਰੌਣਕ। ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਜਗ੍ਹਾ ਮੈਨੂੰ ਪਸੰਦ ਹੈ, ਇਹ ਕਿਹਦੀ ਹੈ? ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਫਲਾਣਾ ਆਦਮੀ ਹੈ ਤੇ ਉਹ ਫੋਤ ਹੋ ਗਿਆ ਤੇ ਉਹਦੇ ਬੱਚੇ ਯਤੀਮ ਹੈ। ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਚਾਹੋ ਕਹੋ ਜੇ ਮੁਆਵਜ਼ਾ ਲੈ ਕੇ ਮੁੱਲ ਦੇ ਦੇਣ ਤਾਂ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੀ ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਦੀ ਮਸੀਦ ਬਣਨੀਆਂ ਸੀ ਤਾਂ ਉਂਝ ਕੁਰਬਾਨ ਆ ਜਨਾਬ। ਨਾ ਕਹਾਂ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਨਾਬਾਲਿਗ ਹੋ। ਉਹ ਆਪਣੇ ਮਾਂ ਨੂੰ ਫੜ ਲਿਆ ਵੀ ਮਾਂ ਦੀ ਵਿਲਾਇਤ ਤੇ ਸੀ ਸਰਕਾਰ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਨਾ ਨਾ ਇਹ ਵਾਰਸ ਨਹੀਂ ਬੀਵੀ ਹੁੰਦੀ, ਜਾਇਦਾਦ ਮਨਕੂ ਗੈਰ ਮਨਕੂਲਾ ਦੀ, ਲਿਆਜ਼ਾ ਉਹ ਫਿਰ ਬੀਵੀ ਬੱਚਿਆਂ ਨਾਲ ਕਹਿਣ ਲੱਗੇ ਜੀ ਅਸੀਂ ਜੁਰਾ ਦੀਆਂ ਜੋ ਦੇਣਾ ਦੇ ਛੱਡੋ, ਅਸੀਂ ਜਦੋਂ ਅਸੀਂ ਮੰਗਦੇ ਕੁਝ ਨਹੀਂ, ਅਸੀਂ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਮਸੀਤ ਪਾ ਲਓ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਕੀਮਤ ਆ, ਉਹ ਜੋ ਯਾਰ ਸੂਲਾ ਦਿੰਦੇ ਹੋ ਦੇ ਛੱਡੋ, ਇਹਨੇ ਦੇ ਛੱਡੋ ਇਹਨੇ ਕੋਲ, ਉਹਨਾਂ ਕਹਿ ਤਬਰੁਕਾਂ ਲੈ ਕੇ ਰੱਖ ਲਾਂਗੇ। ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਇੰਜ ਨਹੀਂ, ਹਜ਼ਰਤ ਨੇ ਇੱਕ ਕਮੇਟੀ ਮੁਕਰਰ ਕੀਤੀ ਕਿ ਜਿਹੜੀ ਇਹਦੀ ਵੈਲਿਊ ਲਾ ਕੇ ਤੇ ਇਹਦੀ ਕੀਮਤ ਲਾਏ। ਇਹ ਨਾ ਕੱਲ ਨੂੰ ਕੋਈ ਬਾ ਆਖੇ ਕਿ ਨਬੀਏ ਬਰ ਹੱਕ ਨੇ ਯਤੀਮਾਂ ਦਾ ਮਾਲ ਹੈ ਧੌਂਸ ਨਾਲ ਹੀ ਦਬਾ ਲਿਆ ਚਾਰ ਪੈਸੇ ਦੇ ਕੇ। ਕਮੇਟੀ ਬਣਾਈ, ਉਹਨਾਂ ਵੈਲਿਊ ਲਾਈ, ਵੈਲਿਊ ਤੋਂ ਕੋਈ 5 ਦਿਨਾਰ ਨਬੀ ਨੇ ਵੱਧ ਦੇ ਕੇ ਨਾਰਾ ਹੈਦਰੀ। ਅੱਲਾ ਦੀ ਨਿਆਬਤ ਤੇ ਚਾਰ ਸ਼ਹਿਰ ਦਾ ਮਾਲਕ ਪਾਕ ਰਸੂਲ ਸੀ, ਜੇ ਐਵੇਂ ਜਿੱਥੇ ਵੀ ਜਗ੍ਹਾ ਆਵੇ ਉੱਥੇ ਕਬਜ਼ਾ ਕਰਕੇ ਮਸੀਦ ਬਣਾਉਣੀ ਜਾਇਜ਼ ਹੁੰਦੀ ਤੇ ਰਸੂਲ ਬਣਾ ਲੈਂਦੇ। ਇਹ ਮਜ਼ਹਬ ਅਹਿਲੇ ਬੈਤ ਤੇ ਜ਼ੁਲਮ ਕੋਈ ਨਹੀਂ, ਅਸੀਂ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਨੇੜੇ ਨਹੀਂ ਜ਼ੁਲਮ ਆਉਣ ਦਿੱਤਾ, ਤੇ ਅੱਲਾ ਵੀ ਆਦਲ ਹੈ ਜ਼ਾਲਿਮ ਨਹੀਂ। ਤੇ ਨਬੀ ਉਹ ਹੋਵੇ ਜਿਹਦੇ ਚ ਅਦਲ ਪਹਿਲੀ ਸ਼ਰਤ ਹੈ, ਮਾਸੂਮ ਮਾਸੂਮ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਆਦਲ ਆਦਲ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਇਸਮਤ ਕਿੱਥੇ? ਅਦਾਲਤ ਤੇ ਪਹਿਲਾ ਕਦਮ ਹੈ ਇਸਮਤ, ਉਦੋਂ ਅਗਲੀ ਮੰਜ਼ਲ। ਕਿਉਂ ਮੀਆਂ? ਉਹ ਸੱਜਣਾ
جدو علی تو لے کے مہدی تک بارہ پاکاں دا مخدوم قبضہ نہیں کرتا تو پھر شیعہ کیویں قبضہ کر سکتا کسی غیر دی جگہ تے شخصی جگہ تے نہیں قبضہ کر سکتا اگر وہ واقعی مرزائیاں خریدی ہے تے مرزائیاں بنائی ہے تے انہاں قیمت دیتی ہے جگہ دی تے مسجد پائی ہے تے او دے تے قبضہ کرنا پاوے شاہ فرید نہیں امام جعفر صادق بھی آرام سمجھتے فیصلہ ہو گیا البتہ ایک ہے مومنہ نو گنجائش ہو بھی غیر معاویہ خیل نو نہیں مومنہ نو ہے او کیے کہ للہ ما فی السماوات و ما فی الارض جو کچھ زمین آسمان ہے اللہ تعالیٰ فرد ملکیت ہے اے اللہ فرمایا وید قال ربک للملائکہ انی جاعل فی الارض خلیفہ پھر انہوں نے معصومین نو اپنا نائب بنا کے زمین وچ رکھا آدم تو نیابت چلی خاتم الانبیاء تک بصورت نبی تے علی تو لے کے امام زمانہ تک بصورت امام اے خدا دی نیابت وچ زمین دی ہر شے دے مالک اے ہیں جیڑی جائیداد دا کوئی بندہ انفرادی طور تے شخصی وار وراثت نہ ہوئے ہوئے گورنمنٹ دا کھاتا او دے اُتے گھر قبضہ کر کے مسجد بنا لو تے او امام دی زمین ہے او تے امام بڑا مسجد بنا سکدے او غصبی نہیں کیونکہ او گورنمنٹ جیڑی ہے یہ ہے گورنمنٹ غصب اصل مالک تے امام زمانہ ہے بھاویں فاروق لغاری ہوئے تے بھاویں بی بی بے نظیر ہوئے اے سارے دی حکومت غاصب ہے اصل مالک امام زمانہ ہے جے امام دی مرضی دے مطابق کو کام کرن تے انہاں دا ٹکر کھانا حلال ہے انہاں دی صدارت وزارت حلال ہے جے امام نو چھڈ کے تے سپاہ صحابہ نال فٹ پے ہوں اج جویں اج بیان آیا ال اخبار وچ تیرا صوبے دا چیف منسٹر آندا میں نظر سپاہ صحابہ نو نظر دا نہیں کر سکتا میرے ساتھی ہے میں صلوات بڑا ہے میں آواز بلند کراں ٹھیک ہے جی تو نظر انداز کاہدے لئی کرنا تیرا پیو مرزائی تیری ماں مرزائن تیری اولاد مرزائی تیری بیگم مرزائی تیرے سارے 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 کل مرزائی تے وچوں اللہ جانے والے سنت جمعیا کیویں تو تے شیعہ کولو انتقام لینا ہی لینا سن 53 دی تحریک وچ حافظ کفایت حسین نہ ہوندا تے مرزائیاں دا چٹنا نہیں سی ہوندا تے سن 76 مبلغ آدم اسمبلی چ نہ ہوندا شیعہ تے اے نہ کافر کیویں بننا سی تے جے تاج الدین حیدری سن 84 وچ فیڈرل شریعت کورٹ وچ نہ اتردا تے ملوانے تے رگڑے پئے سن منظور میاں منظور احمد وٹو شیعہ قوم کول بدلہ لینا چاہندا جی میں یزید ابن معاویہ نے دربار شام میں چاکھا دینا آج میرے بدر آلے بزرگ ہوں دے تے ویخ دے میں کیویں نبی دے محمد تے محمد دے خان دال کو بدلہ لیا ہے یہ بھی چاند ہے کہ آج میں نے موقع ملیا تے میں شیعہ نو کرش کر کے تے اپنے پیو دادے تے مرزا طاہر نو راضی کرا ویخ میں کیویں شیعہ کو تو ایڈا بدلہ پیا لینا اے سنارے دی ٹک ٹک نہیں اے ضربت حیدری ہے سلوات بڑھیں با آواز بلند درد کرو پہلا میاں مولوی منظور چنیوٹی نے جدو سپیکر آئی انہیں آکھا ہے ملیدہ سپیکر قادیانی ہے انہیں اپنے مطالعہ دی بنا کے رولا شولا پایا تے جرے خان شیعہ نو نال لے کے تے اوتھے چنیوٹ پہنچ گیا چار پیسے دیتے تے مسلمان بن گیا پھر جدوں ہن دے وزارت وزیر اعلی بایت اعظم تارک کے مرزائی انہاں نو لالو کے کمپرومائز کیتا تے او بھی آکھن لگے ہن مسلمان ہے اساں مرزائی نو مسلمان کر لیا مینوں پتہ نہیں لگدا پی اودوں مرزائی سی کہ پچھو مرزائی ہے جدوں پہلے انہاں دیوبندیاں نو مسلمان بنا لیا تے انہاں اعظم تارک کیڑا کلمہ پڑھایا اینوں مینوں نہیں سمجھ چاندی تے ساڈے سارے بدھو نے جی بے نظیر جی او پیپل پارٹی نعرہ حیدری گل سنو سنیا سید ہیں یا سردار ہیں شیعہ سنی پائی ہیں ملک یا وان ہیں ملت جعفریہ دا تحفظ کسے حکومت دے ہاتھ وچ نہیں اور تاج الدین حیدری دی کوئی سیاست نہیں نہ میں خود سیاسی نہ میرا قائد سیاسی نہ میرا مشن سیاسی
میری سیاست رسول تو لے کے امام زمانہ تک چار دا معصومین دے حقوق دا تحفظ انہاں دی عظمت دی حفاظت دا تبلیغ جیڑی حکومت ساتھ دے گی انہاں کہ شاباش جیڑی محالوت کرے گی بار بار کراں گے پاویں جنا ہوئے تے پاویں سوانی محالوت ابھی کسی نے وظیفہ کار پاکستان بڑیا کتنا سال ہو گیا 47 سال ہو گئے چلو کم سے کم 46 ہی آخو 47 سال 46 تے گزر گئے نا تے مینوں شیعہ ہویا بھی کوئی 30 سال ہو گئے 30 وریاں وچ جدو میں شیعہ ہویا ادو ایوب دی حکومت ہے اب ایوب دے بعد یحییٰ خان یحییٰ دے بعد بھٹو آیا بھٹو دے بعد اسلام دا انکل آیا تے بعد پھر بی بی بے نظیر آئی بے نظیر دے بعد پھر میاں نواز شریف آیا بی بی گئی بیبا آیا بیبا پھر گیا تے پھر بی بی آئی اے 30-32 سال تاج الدین ہجری نو کسے بلیک لسٹ نے کیتا او جڑا اسلام دا انکل سی نا ضیاء الحق جس نال روز اٹ کھڑکا ہوندا سی تے آمنے سامنے دو دو رات تلخی ہو گئی مینوں کہن لگا جے تو مجھے جانتا نہیں میں کھلڑی ادھیڑ دوں گا میں کہا صدر محترم دو حیثیت نال تہانوں جاننا ایک انسان دی حیثیت نال ایک حکمران دی حیثیت نال انسان دی حیثیت نال ایڈا کمزور ہے انسان کو دے منہ تے لکمے جو مکھی ریزا چک کے اڑ جائے تو چھڑا نہیں سکدا پیشاب اپنا بند ہو جاتے خود بخود کھول نہیں سکتا ضعیف ہے کھولے کل انسان ضعیف تے جے حکمران دی حیثیت نال کردا ہے تے حکمران تے بڑے بڑے ظالم ہوئے جیڑا کھلڑی لاندا او یزید بندا جدی لیندی او شمس کہ لاندا اس ضیاء الحق بھی مینوں بلیک لسٹ نہیں کیتا کہ اے مولوی مل ملک کسی جگہ میرے صوبے خطاب نہیں کر سکتا اے پہلا بندہ منظور وٹو جنہیں محرم تاج الدین ہجری نوں بلیک لسٹ کیتا میرے صوبے کسی جگہ نہ محرم پڑھ سکتا نہ مجلس کر سکتا گو سونا منظور وٹو وساوے والے دیا طبیبا میرا نام حیدری ہے ضیاء بھی ٹکرائے سی تو ہی سانوں کرس کرن تے ٹڑیا پیا ہے ضیاء دی خلاف فضا وچ لاش وی نہیں لبھی او دے کول وی قدرت نے انتقام لیا کشمیر وچ مومنین تباہ پیا کردا انڈیا خدا نے اوتھے تاؤن گل کے انتقام لیا تو ہی اے نہ سمجھی خدا دی لاٹھی بے آواز ہے تو ٹنڈ سریا کڈ کے آ کے وزیر اعلی بننا تیرا پتہ نہیں اج تھتا تے وڈیل وزیر اعلی ہوویں یا نہ ہوویں ملت جعفریہ پہلے بھی آئی تے آج بھی ہے یزید ابن معاویہ تو لے کے اسلام دے انکل تک کنے سخت دور آئے نے شیعہ تے لیکن آج مولا دیا مجلسہ ہو رہی ہیں حسین حسین ہو رہے ابھی مر بھی جاواں گے حسین حسین پھر تیری نسل بھی نہیں مٹا سکتی اے دوالتے ہو جے ناخن لے اے چھتے نو نہ پھے چھیڑ جیڑا شخص نے اہل بیت دے خلاف کام کرے تے ہدایات باہروں لوے او دا انجام برا ہو قبل اس دے کہ کوئی طاعون دا پھوڑا تینوں وی نکلاوے زہرا دے لال نال وفا کر ملت جعفریہ دا حیا کر اپنے ضلع چ تو دیس نکالا مل گیا تھا فیصل آباد بھی تینوں سیدا ٹھکانا دیتا تے کچھ حیا کر ایک تیرے ماسی دے پتر نہیں آدم تارک شیخ حاکم نے دو سیٹاں ایک نو مشیر بنا لیا ایک نو پارلیمانی سیکٹری بنا لیا ہم جو اسے جو متحد کرتے ہیں ہم اسے کہ نعرہ حیدری یہ جڑا پارلیمانی لفظ ہوئے سی کہ ہم ہر شخص کے لیے ساتھ انصاف کریں گے ہم کسی کے قاتل کو معاف نہیں کریں گے یہ پارلیمانی زبان ہے
ये नहीं कि हमारा जो साथी है उसके लिए ये करेंगे, तू की कर सकना की पता है कि यारा नू तेरे नाल की हो जाए। जिन्हें यारा दे आसरे ते खलोता है यारा ते वेख ले, दो ही शक्ल ने ना पुरमन रवे या लड़ाई कर ले। लड़ाई करेगा बंदे मरनगे ते पब्लिक बागी होगी, ते जे अमन कायम करने ते फिर बंदे का पुत्र बन, मिर्जाई का पुत्र बन के ना वजीर आला वजारत आला मिर्जाइया का बदला शिया को ले। क्यों मियां तुहानू मंजूर है जिवें करदा पिया? नहीं मजदूर तो दोनों हाथ बुलंद करके नारा मारो यदि बरीयत। मिया मंजूर रामा टू वजीरे आला पंजाब जो कछिया के खिलाफ तक कार्रवाइया कर रहा और यक तड़ा बना के दुश्मनान और तकरीबकार और फिरका प्रस्तानी सरपरस्ती कर रहा, असं वो पुरजोर मुजम्मत करने सदर लगा रही और वजीरे आदम का नोटिस लवे। ये करारदाद मंजूर है, दोनों हाथ बुलंद करके यदि तईद करो। एक और निकी जी चेट के 786 जो के बिस्मिल्लाह की जगह लिखा जाता है, ये आखिर क्या है? सरकार बात है वे के एक होंगे ने लफज लफजी शक्ल मलफूजी शक्ल, एक होंदा लफज अददी शक्ल। जेडे मलफूज है ना लफज बिस्मिल्लाह रहमान रहीम, इन्हों कोई बंदा बगैर तहारत दे मस करे तो बिस्मिल्लाह मस करना हराम है, क्योंकि कुरानी आयत है। जे कोई बंदा खाते से लिखे तो खाते कोई बात छुट दे किसी ऐसी जगह पर जिथे बेअदबी हो, तो यह बिस्मिल्लाह रहमान रहीम की मलफूजी शक्ल है। बिस्मिल्लाह रहमान रहीम लफ्ज़ी सूरत, एक ही बिस्मिल्लाह रहमान रहीम की अददी शक्ल। कोई लफ्ज़ ना हो आदाद पूरे जड़े ने उन्होंने अलहदा लिख दिता जाए। यह 786 बिस्मिल्लाह रहमान रहीम की अददी शक्ल है। इस वास्ते 786 खादशा लिख दीदा ताकि खत पता नहीं कितने पै जाए। तो अदद की बेअदबी है, कुरान की बेअदबी नहीं बननी। तो जी लफ्ज़ी शक्ल है वो तौहीन तौहीन कुरान है और हराम है। आए को जी नारा तकबीर, नारा रिसालत, नारा हैदरी। एदरा चिट्टा शिट्टा की वजह तो वक्त जाया होया, पर हुण कौन पुछना पैंदा, किसी नूं पुछ ले जरूरत होंगी। तो मेरा सोना जिवें दे इमाम अल्लाह तेनू अता कीते कायनात किसी नू नहीं, इन्हां 12 पाकां दा जिहड़ा मखदूम है रसूल आदम तो लैके ईसा तक 124,000 नबी नबी है, पर मौला अली दा मखदूम रसूल, नबिया दा नबी, नबिया दा रसूल, नबिया दा इमाम, आदम तो लैके ईसा तक कोई नबी भी यह जुरत नहीं कर सकता रसूल नू अपने जा आखे। तवज्जो है, आयत मिसाक है, तीसरा पारा है सूरा अल इमरान है, मालिक मेरे खालिक दा कुरान मेरे मौला दा फरमान कि उस वक्त तक आदम तो लैके ईसा तक नबी नबी नहीं रहता जब तक हसनैन दे नाने दा कलमा ना पढ़े, हुदैर रसूल की मदद से कायम ना रवे। ते आदम तो लैके क्यामत तक वली वली, मगर पूरी कायनात दे वलियां दा शहनशाह हैदरी दा मौला अली, शियां दा इमाम अव्वल। मैं अपने कोलों नहीं पढ़ता, मेरे हाथ में तफसीर मज़हरी है काजी सनाउल्लाह पानीपती, अत्तफसीरुल मज़हरी लिल हिब्रिल अल्लामा वल बहरिल फहामा हामिल शरीयत व तरीका बहकील वक्त अलिमुल हुदा अल काजी मोहम्मद सनाउल्लाह अल उस्मानी अल हनफी अल मज़हरी अल मुजद्दी नक्शबंदी। नक्शबंदी फरमाते ने कमले शिया नाल मौला अली दी विलायत ते तनाजा ना करी। अली कल्ला वली नहीं, अली सिर्फ वली नहीं, अली छड़ा वली नहीं। वकाना कुतुब इरशाद कमालात अल विलायत अली अलैहि सलाम, अली विलायत दा मरकज, अली विलायत दी पावर हाउस, अली विलायत दी हेड ऑफ दी डिपार्टमेंट, अली विलायत दा कुतुब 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 कुतुब
برکت ہے درجہ تلاولیا اللہ بتوسط روح علیہ السلام آدم تلے کئی عیسیٰ تک پہلے نبیان دے زمانیاں وچ وی کوئی ولی ہونا چر ولی نہیں بنیا جب تک اس نے علی علی نہیں کیتا حیدری دے مولا نو وسیلہ نہیں پھڑیا اس گھر دا نبی آدم تو لے کے عیسیٰ تک نبیان دا مخدوم تے اس گھر دا ولی آدم تو لے کے قیامت تک اولیاء دا شہنشاہ تے اس گھر دی بی بی مخدرہ عصمت و طہارہ سرکار سیدہ طیبہ طاہرہ سرکار نے فرمایا فاطمہ تو سیدہ تو نساء اہل الجنہ کل کائنات دی عورتاں جنتی عورتاں دی سردار تے اس گھر دے شہزادے زہرہ دی گود دے پروردہ حسنین عبداللہ ابن عمر نو کدے پوچھا بھی گل سن تو وہ بندہ جنہیں حضرت عثمان دے بعد علی دی بیعت نہیں کیتی علی دا ساتھ نہیں دیتا جمل وچ زندہ سا علی دے جنگے جمل وچ نال نہیں گیا صفی نے جنگ نہیں لڑی علی دا ساتھ نہیں دیتا علی دی شہادت دے بعد حسن دی بیعت نہیں کیتی حسن دا ساتھ نہیں دیتا حسن پاک دی شہادت دے بعد حسین دی بیعت نہیں کیتی حسین دا ساتھ نہیں دیتا جے کرنا ہی عثمان دے بعد بیعت ضروری سمجھی تے فتح الباری شرح بخاری دے مطابق 100,000 روپیہ رشوت لے کے یزید دی بیعت کیتی ابھی تینوں بیٹا واٹا نہیں پچھتی ابھی تینوں یہ گل پوچھنی پہ نبی دے کول بیٹھا رہا کو حدیث سنی پہ نبی نے جنت دا سردار آخیا کنوں ابن ماجہ سبا 12 باب فضل علی ابن ابی طالب متبسیات ستا دی حدیث ہے عبداللہ ابن عمر کہندا سرکار فرمایا میں سنیا حضرت فرمایا آل حسن و آل حسین و سیدا شباب آل الجنہ و ابوہما خیر منہما میرا پتر حسن میرا پتر حسین کل جنتی جوانا دے سردار ہیں تے نا دا بابا علی نا دا بھی سردار ہے مبارک جی تو سا اس چوگے نو منیا اس خاندان نو منیا جنو خالق نے اپنی خدائی دے وچ شاکار تے سردار بنا کے پیجا نبی نبیان دا سردار ولی ولیان دا سردار بی بی مخدرہ تے عصمت دی سردار شہزادے جوانا نے جنت دے سردار کیوں میاں جیڑا آدم تو لے کے عیسیٰ تک کل نبیان دا سردار رسول وہ بھی سرکار فاطمہ زہرہ دا بابا زہرہ دے ویڑے وچ تے جیڑا آدم تو لے کے قیامت تک ولیاں دا شہنشاہ ہے وہ میری آقا زادی سرکار زہرہ دا شوہر وہ بھی زہرہ دے کھار وچ جیڑی ہوا تو لے کے قیامت تک کل مخدرہ تے عصمت و طہارت دی سردار ہے وہ خود میری آقا زادی بطول تے جڑے آدم تو لے کے قیامت تک سوائے اپنے باب علی دے تے سوائے اپنے نان رسول دے پوری کائنات دے جنتیاں دے سردار ہیں حسنین او بھی زہرہ دی گود دے پروردہ زہرہ دی چولی وچ زہرہ دے کار وچ میں قرآن دا واسطہ دے کے تینوں دعوت فکر دینا پاویں شیعہ پر آئے تے پاویں سنی پر آئے جدو پروردگار عالم نے کائنات دی ساریاں سرداریاں جمع کر کے بطول دے ویڑے چ بٹھا دیتیاں تو اے دس بطول دا دروازہ بھلا کیویں میں تے پاولیاں دے ویڑے تا کپڑیا کیویں میں کوئی تیری بھی ذمہ واری ہے نا او پا ان کھانا ہے آج دنیا دے جنہیں کاروبار کرنا ہے بڑی سوچ سمجھ کے کرنا پیا ہے میں نے وارا کھاندہ تے وارا نہیں کھاندہ کہ ایتھے بھی تے کوئی سوچ لیں تے دوجی گالے ایک اور عرض کر رہا ہوں جیڑی بی بی جنتی عورتان دی سردار ہے سرکار سیدہ طیبہ طاہرہ مخدومہ کونین ام الحسنین وہ بھی میرے مرشد علی دی بیوی علی دی زوجہ علی دی خادمہ تے جڑے آدم تو لے کے قیامت تک جنتی جوانا دے سردار ہیں حسن حسین وہ بھی میرے مرشد علی میرے پیر علی میرے امام علی دے پتر علی دے غلام علی دے خادم ایک جو ہور دعوت فکر دینا در قرآن دا واسطہ دے کے کرنا پہ کچھ وہ سوچ لے فیصلہ یہ تھے کرنے جدن الاخرت بننی ہے جنت ایک پورشن بھی دور ہے مشکات دے وچ باب المعراج لکھیا جیڑے کل جنت دے زنانہ پورشن نے انہوں نے انچارج فاطمہ جیڑے مردانہ جنت دے پورشن نے انہوں نے انچارج حسن حسین تے جس مولا علی دے قدمہ ویچ دو جہان دی سرداریاں سر چکائی بیٹھیاں نے کملی دیا پترہ اس بلی نو مسلم شیخ حرال کے وے ملائی بیٹھا
क्यों मियां? मेरे उस्ताद गिरामी कदर मैं एक दफा कह लगे आज तो वापस आए खाने छाने की मैं दावत देन गया, मैं कह लगा गल सुन अली खौफे खुदा नहीं तू तेन आया, असा तो समझिया थी भी चलो चार दिन फिर तुर के वापस आ जाएगा, तू शिया पक्का ही हो गया। मैं क्या जनाब पक्का शायद ना आता तो कूड़ा पक्का किया, आ झूठ बोल बोल के झूठे फतवे झूठिया तहकीक झूठे बयान, तो मैं समझा थी इन्हों की तो बगैर झूठ लिभदी हुई नहीं, तो मैं शुरू किया भी कि गिण गिण के छड़ा शुरू तो मुढ़ो फट ला तो सारे छड़ा, तो कुरान की आयत लानतुल्लाह अल-कादिबीन कूड़िया तो बार बार कर वकून मा सा दे सच्चा दे नाल नाराए हैदरी ते सरकार कूड़ा मैं पक्या की बंदे आम तुर गए दो त्रे पुत्र आन दो त्रे खास शागिर्द आन, मैनू कहदा गल सुन मैं तेन ईमान की गल करता हाँ, मैं जी फरमा मैं क्या ईमान है कुल तो मेरा ईमान है तुहाडे अलबेड़ ही नहीं कोई तो तुसा ईमान की गल कि नहीं करनी है, पर चलो फरमाओ उस्ताद हो बुजुर्ग हो, मैंने कह लगे गल सुन मैं तोड़ मके गया अज की तो आलम आदमी सा हर थान गया अल्लाह की कसम है मैं उत्थे खाने काबे शिया का कख नहीं दिता उत्थे शिया का तुखम कोई नहीं, जेड़िया इबादत ने उत्थे जिन्हें वेख ने बाकी मुसलमान फिरके नहीं, मैं जद नबी च वेखे ते हनेरा वेखे ते काबे शिया का नाम शान ही कोई नहीं, तोड़ हरमायन में मैं क्या जी साडा तो सब कुछ तुम कहते कोई नहीं, मैं क्या क्यों ये फरमाओ हाँ किसी काबे का तवाफ किया जे नहीं किया, मैं जेडे खाने काबे का तवाफ किया जे जे तो उ शिया का इमाम जमया तो तलक साडा है तो जे कोई जमे तो दसो तुम जो कुरान एवं पहचानते हो शिया का कख नहीं सब कुछ है ही शिया का, उसके बाद हजरे वैसे तुम बोसा दिता जी हाँ वह रंग कहड़ा सी काला सी, मैं सारी काले लिबास तो मुतबरक समझ के पहनने तुम बतवा लाते हो दोस्तियों का असी एहतराम करने रंग की वजह तो फिर साडा तालुक है क्या तुहाडा मिंबर से चढ़ दो काला लिबास दोस्तियों का और जने दिया पुत्र शिया का मुहर्रम पिया आ काले कपड़े ना पाई काला झंडा ना चाई मातम ना करी काली कमली वाली सरकार फरमाया काला लिबास दो दुखियों फिर तालुक साडा शिया का उठे जे तुहाडा जी शिया का, मैं क्या मेरे गल करो मौला तो जाकर नहीं बैठा मैं क्या फिर उत्थे मैदान अरफात च गए सर का हां बिल्कुल, मैं उत्थे जोरैन पढ़ी सा जोर असर उत्थे दोन माता पढ़िया जान दोन माता उत्थे पढ़ी दिया, मैं पेशी टीकर कट्ठी पढ़ी साजे के वक्री वक्री आखे कट्ठी ते मैं उतो तुम माड़ी डिगर निकले मुजदलफा गए तो उसे पहुंचे सोते उसे शाम की नमाज सोते ला के पेशी ते शाम ते कुफ्तार कट्ठी बड़ी जाते बकरी है जी कट्ठी, ते मैं क्या नमाजा उ साड़िया पढ़ के आ गए हो तो शिया का उत्थे है कोई नहीं अभी शिया पेशी डिगर जमा कर दिया मगर विशा कट्ठी पढ़ने आ नमाज साड़ी पढ़ आया चाहते तो उ ही नहीं उ इतने नहीं उ जायज हैगी है इतने जायज नहीं, मैं कह फिर जेड़ा अमल उत्थे जायज है इतने जायज नहीं तो उत्थे मैदान मीनार दे कुर्बानी भी दी जाए हाँ, मैं जे नमाज उतों की इतने नहीं पढ़ सकते तो उतों की कुर्बानी इतने दा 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 बकरा दा मार दो वो भी सिर्फ उत्थे ही इतने नहीं बकरा इस वास्ते जायज है कि वह को दो चार सौ की मोटी खल जेब आनी है तो नमाज इस वा सलवात बड़ा बाबाजे बुलंदर्द करा, मैं क्या होर भी अगर चला सरकार गया मैं क्या उसे सही बैन सफा वाल मरवा भी की अज अगे पहले ध्यान ध्यान बड़ी मुश्किल है हूं तो क्यों रेशमे अपनी बेगम सी रेशम बीबी उन्होंने मेरी उस्तादनी का ना
انہوں فرمانے کیوں رہے اس میں ہونتے بڑی سعودی عرب نے اللہ تعالیٰ انہوں جزائے خیر دے بڑی سہولت کر دی پول بناتے ہیں سیدھے نہ چڑھنا پہنڈا نہ لینا پہنڈا بین صفا والا مروا صحیح بین صفا والا مروا میں کہتا مطلب ہے میری ہی استادی نے استادی نے بھی پجان دے رہے ہو کہ دوڑے ہوتے صحیح بین صفا کی تھی کیا میں کہا جے تے حضرت ابراہیم تے اسماعیل تے ماں ہاجرہ دوڑی تے تہاڈا امام اسماعیلی ہے تے تاں تہاڈا صاحب کو جے تے جے میرا علی تو لے کے مادی تک سارے ابراہیمی اے نے تے پھر صحیح بیت سواب مروا دا تعلق ساڈا پھر اگر ٹر ہو گیا میں کہو تے کوئی کنکر شکر بھی مارے جے ہمارے نے ربیع جمرا شاید میں کہ وہ پتھر کیوں مار دے رہے ہو ایویں ایویں بٹے مار دے رہے ہو یہاں نہیں آ رہا نہیں وہ تو شیطان نو مگر شیطان نو مارے تھا جی ایک تھا پتھر مارے جی کہ تروں تھا ہی مگر ترائے جگہ مگر شیطان ایک تھے پتھر تروں تھا ہی اور جو شیطان ایک کسی میں شکل وکھری وکھری بیچ سرکار ابراہیم دے سامنے آیا پہلی میں ایک روپ ہے جو نہ پتھر مارے پھر لس گیا پھر اگا اور روپ اٹھا کے آیا پھر مارے پھر انہا مارے پتھر تے لاول پڑے آتے نس گیا تے پھر آیا تے پھر مارے تے میں کہا شیطان نامراد ترہو دی شکل اچھ کیوں نہیں آیا کیوں آیا اور چوکھی ہیں شکل اچھ کیوں نہیں آیا تے دون اچھ کیوں نہیں آیا تے پھر وٹے مارن دا نائیں تبرہ نفرت تے مبدہ نائیں تولہ یہ تبرہ ساڑھا تے عمل کر کے پٹے مار مار آئے ہیں شیطان کیا نہ شیعہ دو تھے شاہی کوئی نہیں اور عبدالواحد یہ گال بے حضورا قیاس کر یہ جد وہ گے سا ڈیل ہوندہ تھی یہ ڈیل چلاکتے نہیں تو یارا گال کر تو آیا کہ میں تو گال چھاڑ بے سون چھاڑ میں کہا میں اس واسطے آیا پہ تو انتو سا وعدہ کیتا تھی بے حاجی تو واپسی تیرا کھانا کھاندا تو میں تو انہوں پابند کرنا آیا ویڈ فیملی لگے بھائی ٹھیک ہے اسی کھاواں گے بالکل میں کہ ڈیڑھ دیر دے دیتی تے پھر میں کہ ایک گل ہور بھی کرنا آیا کہ کیویں میں تہانوں سمجھان آیا کہ رسول پاک دا فرمان ہے کہ المومن یحب لاخیہ ما یحب لنفس مومن ہوندا جیڑی شے نوں اپنی ذات لئی پسند کرے دوجے واسطے بھی پسند کرے تے تسی میرے استاد ہو تے تسی پیواں بجاؤ جدو میں سمجھا کہ جواناں نے جندے سے سرداراں دے لڑ لگ گیا تے میں اے تے نہیں جاندا تسی یزید ال مردے رہو عام چڑ گئے نے ہن تارے خاص مولوی تو اترے شاگرد رہ جان تے یا پتر نے غیر تے کوئی نہیں گیا میں کہ یا مینوں آئی سن سنی بنا لو بھابی بنا لو تے یا پلٹ کے شیعہ ہو جا میں آ دلائل دیتے جڑے تہانوں پہلا سنائے نے کر دا بی بی نبیاں دا سردار ولی ولیاں دا سردار بی بی حضرت عصمت دی دا مینوں پھر کون دسے میں چکو ادھر آیا مینوں پتہ کیڑی راگ نوں نشتر ماری ہے تے مولوی پھڑکدا جیڑی راگ اپنی چھٹی سی وہی مولوی دی سنانا چاہیے اللہ نبی کو وہی بھاتے ہیں جو نام علی سن کے مچل جاتے ہیں مشتاق جو بغض رکھتے ہیں علی ابن ابی طالب سے اسلام کے دائرہ سے نکل جاتے ہیں مہکا سرکار بسم اللہ اے کو دس منٹ تانو اور تکلیف دینے چھوٹی کر لینے چلو مصائب نہ پرساں مولا دے ذکر ہے نہ سمجھن پہ ٹائم زیادہ لے گیا گل بڑا ضروری ہے میں نے کہنے لگا بھی دلائل تے نہ تے نہ حدیثہ تو انکار ہو سکتے تے نہ ایتا تو کوئی بندہ منکر ہو سکتے ایک گل تے لوئے رنگی پکی ہے تے گل لے وقت تیرا استدلال بڑا مضبوط ہے سوائے اس دے کہ ہی تائید کر دیئے وہ تو اور چارہ کوئی نہیں پر اسی شیعہ ہوئے اس واسطے نہیں ہوں دے پائے بیا جیڑے شیعہ جی کو گن دے نا لفظوں نے گن دی بڑھتے کہ کمزوریاں ایک ادھی نانا ہوں دیا تے میں بھی کئی دفعہ سوچیا ہے پہ شیعہ ہو جائیے میں کہا جو گند کنوں کہیں دے ہو یہ کمزور ہیاں چلو کمزور ہیاں میں کہا یہ غیر پارلیمانی لفظ تو سب بولیا اکھے چلو کمزور ہیاں نے غلطیاں نے شیعہ قوم میں کہا دیئے دو غلطیاں نہ ہوں تے شاید میں بھی آتے چھوڑ دیں
میں کہ کیڑی ایک تے شیعہ صحابہ کرام نو نہیں مانتے صحابہ رسول صحابہ وہ گل کرو وہ شیعہ صاحبہ وہ اگلے دن تیری تقریر دی میں کیسے سنی ہے تو کچھ 15-20 کتابہ دا نہ لیا سوائے کہ مور کا سنے بھائی عائشہ دی روایت کی تھی پھر رسول فرمایا نظر اللہ وجہ لیے نبادہ علی دے چہرے دا ویکھنا خدا دی عبادت ہے میں کہا بالکل صحیح ہے وہ جی علی پاک دا عبادت ہے تے نبی پاک دا ویکھنا بھی تے عبادت ہے نا میں کہا بڑی عبادت ہے تے پھر جنہ سرکار دے سامنے بہ بہ کے سرکار دے دیدار کیتے جی تے سرکار دے جمال پائے تے سرکار نہ نمازا پڑھیا سرکار نہ روزے رکھے سرکار نہ رل کے حج کیتے کعبے دے طواف کیتے میدان جنگ جہاد کیتے ایڈے با بصیرت نہ بیٹیاں تک نبی تو قربان کیتی میں جناب لعنت اللہ علی الکاذبین اللہ نے کوڑے تے لعنت کیتی ہے اساں شیعہ مندے ہاں صحابہ کرام نو پر اوویں اوویں مننے جویں اللہ دا پاک قرآن منائے اونج نہیں مندے مولوی جویں ضیاء الرحمان فرمائے قرآن کسی نو آلہ کہ آلہ مندیا ادنا کہ ادنا مندیا اچھا کہ اچھا مندیا جھکا کہ جھکا مندیا قرآن کسی نو قرار فرمائے قرار مندیا قرآن کسی نو فرار دکھائے فرار مندیا اگر قرآن رسول دے چاچی ابو لہب نو چھڑائے تے آیت لے کے آجا تبت یدا ابی لہب و تب دی اسی بھی کہاں گے پاوے نبی دا چاچا قرآن کہیں دا تبت اسی کے نیا بار بار تے قرآن نبی دا صحابی بلال حبشی کیوں نہ ہو اسی ہو دیئے جوڑا برداری جوتیاں سمجھنا ثواب سمجھنے اگر شیعہ صحابہ اکرام دے منکر ہوندے پر اہم پوائنٹے تے بینتا دو ویچی اگر شیعہ صحابہ اکرام دے منکر ہوندے تے بلال ہے شیعہ حبشی صحابی رسول نمی نہ ماندے اگر شیعہ صحابہ رسول دے منکر ہوندے تے حضرت ابی ذر غفاری صحابی رسول نمی نہ ماندے اگر شیعہ صحابہ رسول دے منکر ہوندے حضرت سلمان فارسی صحابی رسول نمی نہ ماندے اگر شیعہ صحابہ اکرام دے منکر ہوندے تے حضرت حذیفہ یمانی صحابی رسول نو بھی نہ مانتے اگر شیعہ صحابہ اکرام دے منکر ہوندے مقداد بن اسوہ صحابی رسول نو بھی نہ مانتے اگر شیعہ صحابہ اکرام دے منکر ہوندے ہمارے یاسر صحابی رسول نو بھی نہ مانتے اگر شیعہ صحابہ اکرام دے منکر ہوندے تے حضرت ابو طفیل صحابی رسول نو نہ مانتے ابی زید خدری نو نہ مانتے زید بن ارقم نو نہ مانتے برائے بن آدم نو نہ مانتے عبداللہ بن عباس نو نہ مانتے ابن مسعود نو نہ مانتے ابو دجانہ نو نہ مانتے اور قرآن میرے ہاتھے تے مولانا شیعہ صرف مندیاں سے آبا اکرام در رسول اور بطول تو لے کے تاج الدین حیدری دے حیدری ہاؤس تک کل شیعہ مندیاں سے آبا اکرام نو اسی شیعہ منکراں صرف منکراں صرف منکراں صرف رسول دے آل رسول دے منکراں دے تے دوجی گا لیکن ماتم میں کہا آدم تو لے کے حضرت ابو حریرہ تک تے وڈی اما ہوا تو لے کے چھوٹی امی عائشہ تک کسے ویلے اللہ نہ لا دیاں گا ماتم دی اما کے سارے کر دے رہنے جی عیب ہوندا تے مانگ کیوں کر دی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ